ضربها شريف. سرکار بابا محمد علی شاہ صاحب دربار شریف سرکار بابا محمد علی شاہ صاحب رحمت اللہ علیہ بادشاہاں دے نا وزیراں دے دیوے بل دے صدا فقیراں دے اللہ دے ولیاں دے تے اللہ دیاں رحمتاں ہر ویلے نازل ہوندیاں رہندیاں نے تے ساری دنیا اللہ دے ولیاں کو فیض حاصل کر دیا نون نظر کرے جاں کوئی ول کامل ہتھ ڈوریا وے علما ساریاں دی اکھی نال پہ لکھ دے ریکھ بدلن کوئی لوڑ نہیں برج ستاریاں دی اتے فرش دے نین کلندراں دے سیر کرن پہ عرش میناریاں دی شان جان دے محمد علی شاہ یارو نبی پاک دے پاک نظاریاں دی اللہ دے ذکر دی ضرب لا کے اپنے نفس شریر نو مار کے ویکھ ویکھاں کیویں نہیں یار دی دید ہوندی اپنے قلب نو ذرا سنوار کے ویکھ پیڑی عقل نہ دان دا چھڈ کھیڑا روپ سونے محبوب دا تار کے ویکھ جے تو چاہنا دیوانے آ سدا جینا اپنے مرشد تو جیند وار کے ویکھ جے تو چاہنا دیوانے آ سدا جینا اپنے مرشد تو جیند وار کے ویکھ